خضر پرفیکٹ ہوے، جیڑا جلال پور شریف سلیکٹ ہوے، جتھے نافذ شرع دا ایکٹ ہوے، جندا ماضی حال کریکٹ ہوے، جنوں پیر مناون دا ٹیکٹ ہوے، اس در تے او سلیکٹ ہوے۔ ولیاں دی نوری کلی وچ، ولیاں دی نوری کلی وچ پیا لال چمکدا ہے جھلی وچ، ہے کرم دا دریا چھلاں وچ، کی لبھنا تاج محلاں وچ، ایویں وقت گوا نہ گلاں وچ، رول ویسے کملے تھلاں وچ، دریا تو ڈونگھیاں جھلاں وچ، انہاں ڈٹھیاں ہوئیاں ڈلاں وچ، ایتھے ملدی ہے منزل پلاں وچ، ہے نور پوشیدہ ولاں وچ، ہے نور پوشیدہ ولاں وچ، جس ول دے پھل کستوری نے، جس ول دے پھل کستوری نے، جس ول دے پھل کل نوری نے، جڑے ونڈدے پے کستوری نے، جس ول دے پھل کل نوری نے، جڑے ونڈدے پے کستوری نے، اے لاڑا سید پیر دائے کیا رتبہ اس تنویر دائے، اے لاڑا سید پیر دائے کیا رتبہ اس تنویر دائے، اے پتر شخی شبیر دائے، اے پتر سخی شبیر دائے، جن دے ہاتھ سچ تقدیر دائے۔